بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent, the Merciful. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وقال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا آمنوا صلوا اللہ ذو الجلال والاکرام کی ذات مقدسہ امام الحرمین سید الثقلین پوری کائنات دے تاجدار جگہ دے پیر رب دے حبیب پیکر حسن و جمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے کروڑہاں درود و سلام دی برکہ برسے. میرے انتہائی قابل قدر دوستو بزرگوں بھائیوں پردے دلائق روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ ذوالجلال والاکرام کی بارگاہ کے اندر دعا ہے کہ پروردگار عالم سڑا اجرا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. الاول کا مہینہ جاری و ساری جدی آج 5 تاریخ ہے اسے مبارک مقدس مہینے دے اندر آمنہ دلال دو جہانہ دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو اللہ نے زمین کے سینے اتے مبعوث فرمایا. اللہ نے میرے پیغمبر علیہ السلام کو ٹوٹل 63 سالہ زندگی گزارنے کا موقع نصیب فرمایا. میرے پیغمبر اس مہینے دی بعض مورخین دے تاریخ نگاراں دے مختلف طرح دے اقوال نے لیکن صحیح اور مسند ترین قول جڑا میرے پیغمبر 9 ربیع الاول والے دن اس مہینے دی 9 تاریخ نو زمین کے سینے اتے تشریف لے کے آئے. اللہ تعالی نے میرے پیغمبر کا مقصد کے لیے اللہ نے کس میرے پیغمبر علیہ السلام نو زمین تے بھیجے آئے کیونکہ میرے پیغمبر تو پہلے بے شمار بھی آئے نے بے شمار رسول بھی آئے نے. اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو زمین تے سینے اتے بھیجے آئے. بھیجن دے اصول کی نے قواعد علیہ السلام نے زمین کے سینے اتے بے شمار جہاد ختم کی دیا نے. میرے پیغمبر علیہ
السلام اللہ نے نبوت کے تاج کے نال بھی سرفراز فرمایا اور ختم نبوت کے تاج کے نال بھی اللہ نے میرے پیغمبر کو سرفراز فرمایا. اللہ نے سارے انبیاء رسولوں نالوں بڑھ کے میرے پیغمبر علیہ السلام کو شانہ ادا کیتیاں, مقام ادا کیتے. آئیے توجہ کرتے جانا, اللہ جلال علی کرام کا قرآن میرے پیغمبر علیہ السلام کی عظمت شان مقام کو بیان کر رہا ہے. ایک اور بات بھی کر جاواں, ساڈے معاشرے کے اندر بے شمار لوگ ایواں ویلے کرتے ہیں, شور شرابہ برپا کرتے ہیں, چاندیاں دے اندر چڑیاں لا کے ربیع الاول دے اندر جلوس کٹ کے پگڑے پا کے طرح طرح کے نظریں کر کے اسی بھی سرکار پر بڑی محبت کرتے ہیں, بڑا پیار کرتے ہیں, بڑی عقیدت رکھتے ہیں. میں انشاءاللہ العزیز دسنا چاہوں گا اصل میرے پیغمبر علیہ السلام کی بے سب کو سمجھا کہ نہیں, میرے پاک پیغمبر کا مشن کیے, کردار کیے, میرے پیغمبر کا صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن نازل کر دیتا ہے. اللہ ذل جلال دے قرآن دا چوتھا پارا ہے. اللہ میرے بھائی اسی اپنے پیغمبر دی عظمت بھی بیان کرنے آئے, کسیاں دے ذریعے من گرد باتاں دے ذریعے نہیں بیان پیغمبر دی عظمت نو کہانیاں دے ذریعے بیان کرتے آتی نہیں. اللہ دا قرآن سنیے, اللہ دا قرآن کی کہہ رہا ہے. اللہ نے زمین دے سینے ہوتے, اللہ نے پہلے انبیاء تے رسولاں دے ہوتے, انہاں دیاں قوماں تے بے شمار احسانات کیتے. اسی زمین دے سینے ہوتے کسی نوں ادھارے پیسے دے کے دوسرے دے منہ تے گلاں مار دیندے آں. جے بہن بھرا نوں رشتہ دے دے تے کوئی موقع بن جاوے, بہناں دی میرے امیراں دے دے میرے بھائی دا بیٹا یتیم نہ ہو جائے. میرے بھائی اسی دے تانے دن والے, اسی دے شان دان والے, اللہ ذو جلال دی عظمت تو جب قربان کر دیا. اللہ کہتے ہیں لقد من اللہ اللہ کہتے ہیں میں تے مومنہ دے احسانات کیتے, عرشاں والے بڑے بڑے احسانات کیتے نے, اے تے کڑے احسان دا تذکرہ اللہ کہتے ہیں میں امت دے اندر امت محمدیہ دے ساتھ کیتے نے, بڑے بڑے سانے میں گناونا چاہاں, شمار کرنا چاہاں. اللہ کے قرآن دا 13واں پارہ سنیے. اللہ کے روائن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اللہ کہتے ہیں زمین دے سینے ہوتے, زمین والے میرے احسانات نو شمار کرنا چاہن, اکھاں دیاں ہاتھاں دیاں انگلیاں تے گننا جان, انہاں دے کمپیوٹر پاس کر جان گے, رک جان گے. انسان دی بنائی ہوئی اللہ کی دتی عقل دے ذریعے سائنس تھک جاوے گی, ٹیکنالوجی دیاں بڑیاں بڑیاں مشیناں رک جان گیاں. اللہ دیاں نعمتاں شمار نہیں ہو سکدیاں. اپنے بدن تے شمار کریے. اللہ نے ہاتھ دیتے نے, اللہ طاقت دے رہا ہے, حرکت کر رہے ہیں. اللہ نے آنکھاں عطا کیتیاں نے, اللہ نے خوبصورت شکل صورت عطا نبی مبعوث فرمایا ہے جڑا ہے بھی بشر تے پورے انسانیت سردار بن آیا ہے. فرمایا یتلو علیہم آیاتی, اللہ کہتے نے
بیسد مقاصد پہلا مقصد کیے کہ میرا نبی جڑا ہے قرآن پڑھ پڑھ کے انہاں لوگاں دے دلاں نوں صاف کر رہا ہے. میرا نبی میرا پیغام رسائے میری دعوت نوں میرے قرآن نوں لوگاں دے سامنے رکھ رہا ہے. فرمایا اسے قرآن دے ذریعے وَيُزَكِّيهِمْ اللہ کہندے نے انہاں دے دلاں دیاں بنجر زمیناں نوں میرا نبی قرآن دے ذریعے آباد کر رہا ہے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تے میرا نبی کون ہے؟ کسیاں دی دعوت لے کے نہیں آیا، ہدایت قدوری دی دعوت لے کے نہیں آیا، میرا نبی فضل اعمال دی دعوت لے کے نہیں آیا، اور میرا نبی بزرگاں تے ولیاں کتبت ابدال دیا دعوتاں لے کے نہیں آیا، بلکہ میرا نبی آیا تے کس واسطے؟ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اللہ کہندے نے میرا نبی تے میری روشن کتاب لے کے آیا ہے، اپنی حدیث لے کے آیا ہے، حدیث دے ذریعے قرآن دے ذریعے اپنے پیغمبر نشانہ عطا کیتیاں نے. اللہ کہندے نے اس تو پہلے لوگاں دی حالت کی جی سنیے ذرا. اللہ دا قرآن کہہ رہا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اللہ کہندے نے اسی قرآن دے ذریعے حدیث دے ذریعے امت دے سینیاں نوں زنگ تو امت دے سینیاں تو خرافات نو دور کر چھڑیا ہے، زنگ دور کر دیتے نے. اس تو پہلے کی سن؟ فرمایا وَإِنْ كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ کہندے نے اس تو پہلے ساری مخلوق کھلی گمراہی اندر سی. کہ میرے پیغمبر علیہ السلام نے کس انداز کے اندر امت کی تربیت کی تھی. آئی اللہ دے قرآن کا چوتھا پارہ سنے ہیں، توجہ کرنا. اللہ ذوالجلال نے قرآن کا ایک اور مقام اللہ ذوالجلال نے اسے اعلان کی کیتا. آئیے تھے بھی اللہ نے میرے پیغمبر دے بیسد مقاصد بیان کیتے ہیں. اللہ ذوالجلال علیہ کرام فیکم رسول من انفسکم منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمۃ ویعلمکم ما لم تکونوا ویعلمکم ما لم تکونوا تعلمون. اللہ کہتے ہیں میں بڑے بڑے نبی دے رسول بھیجے نے، اس نبی تو پہلے لیکن میرا نبی آیا ہے کہ ختم نبوت کا تاج لے کے آیا ہے. اللہ کہتے ہیں میں اپنے نبی دے ذریعے اپنی آخری کتاب نو نازل کیتا ہے. کتاب قرآن پڑھدا ہے، حدیثاں دے درس دیندا ہے، لوگاں دے دلاں دی میل گجیل صاف کردا ہے. میرے بھائی میرے برادر اللہ دے قرآن دے دو مقام ہو گئے. اللہ دے قرآن دا تیسرا مقام سنیے. اللہ ذوالجلال والی کرام پاک پیغمبر علیہ السلام دی آمد دا کر چڑھیا ہے. اللہ ذوالجلال نے ایتھے بھی میرے پاک پیغمبر دی شان بیان کیتی ہے. میرا پیغمبر شانہ کینے آئی اللہ دے قرآن دا دوسرا پارہ سنیا جے. اللہ دے قرآن دا پہلا پارہ میرا دل کرتا ہے کثرت نال قرآن پڑھتا جاواں. ویسے ہی میری مسجد انتظامیہ دی ڈیمانڈ بھی ہے قرآن کثرت نال پڑھیا کرو. اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ کہنے ربنا وبعث فیہم، کہہ دے سبحان اللہ، ربنا وبعث فیہم رسولا منہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم. اللہ تعالی
7واں پارا اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ ذوالجلال والاکرام اعلان کی کر دینے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماتے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال والاکرام اعلان کرتے ہیں والضحیٰ واللیل اذا سجا اللہ نے قرآن کا ایک اور مقام اللہ فرماتے ہیں الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک اللہ نے قرآن کا ایک اور مقام اللہ کہتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا مقصد کے واسطے زمین دے سینے ہوتے محبوس فرمایا اے نہیں جھنڈیاں نہ لو ایک مہینہ 10 دن دعا کرنے کر لو شور شرابے کر لو نہ میرے بھائی اس طرح کا میرے پیغمبر کی آمد کا مقصد نہیں اللہ نے میرے پیغمبر کو کس مقصد کے واسطے زمین دے محبوس فرمایا توجہ کرنا آمینہ دلال پوری کائنات دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا میرے پیغمبر کی آمد تو قبل بت پرستی عام سی میرے پاک پیغمبر کی آمد تو قبل شرک دے اندھیرے سن بدعات دے اندھیرے کدے خرافات دے اندھیرے لوگ طرح طرح دیاں بناوٹی موتیاں دے اندر ملوث سن لوگ طرح طرح دے خداواں دی عبادت کرنے والے اے میرے پاک پیغمبر علیہ السلام نے آ کے لوگوں ایک اللہ کی توحید کا پیغام سنایا ہے ایک اللہ کی توحید کی دعوت پیش کیجیے آئیے میرے برادر اس نے میرے پاک پیغمبر علیہ السلام زمین پہ سینے اتے آئے ہیں میرے پاک پیغمبر اللہ نے اپنا قرآن دے کے مبعوث فرمایا ہے میرے پیغمبر علیہ السلام آئے لوگوں کے سامنے حق دا اعلان رکھ دینے اپنے قرآن دیا دعوت رکھ دینے اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ اللہ جلال دے محبوب پیغمبر قرآن پڑھ رہے قرآن دیا تلاوت کر رہے آپ میں تیرے سامنے ایک منظر رکھنا چاہنا صحیح البخاری کی روایت اور قاضی سلیمان منصور پوری نے سیرت النبی کی کتاب الرحیق المختوم اندر نقل کیتا ہے میرے پاک پیغمبر کی دعوت کیے میرے پاک پیغمبر نے پیغام کیے میرے پاک پیغمبر کو اللہ نے نبوت دے تاج عطا فرمائے نے ختم نبوت کا تاج عطا کیتا ہے میرے پیغمبر علیہ السلام اللہ دے قرآن کی دعوت لے کے یتلو علیہم آیاتی پہلا مقصد کیے میرے پاک پیغمبر نے زمین دے سینے اتوں کفر ختم کیتا ہے میرے پیغمبر نے
شرک دے اندھیرے ختم کیتے نے، ایک اللہ کی دعوت دیتی ہے، اللہ کی توحید اعلان کیتے نے۔ دوسرا مقصد کیے میرے پیغمبر علیہ السلام نے یتلو علیہم آیاتی، اللہ کا قرآن پڑھ پڑھ کے لوگوں کو رب دی پہچان کروائی۔ میرے پیغمبر طیف دی بستی دے اندر پہنچے، میرے آقا علیہ السلام رائے وڑ دے باسیوں قرآن جو کروانے ہو، خطیب آئے، مسجد کا امام آئے، لوگ دے بلندیاں پتیاں نشاور کرتے ہیں، یہ خطیب کون ہے، یہ امام کون ہے ساری کائنات کا سردار ہے۔ میرے پیغمبر طیف دی بستی دے اندر پہنچے نے، میرے آقا علیہ السلام نے اللہ کی توحید کا اعلان شروع کیتا ہے۔ یہ طیف والیاں نے نوجوان لڑکے تیار کر لینے، میرے پاک پیغمبر علیہ السلام نو پتھر مارنے شروع کر چھڑے نے، میرے آقا علیہ السلام نو لہو لوہان کر چھڑے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام واپس دوڑ دینے کے بعد دے اندر بنا رہی ہے کہ اللہ والا ترجمہ کر دنگا ہے، او پتھر مارن والے اسائیاں، او پتھر مارن والے اسائیاں، جے تو میرے نیڑے آویں ایسا تینوں گل نال لاواں، او پتھر مارن والے اسائیاں، جے تو میرے نیڑے آویں ایسا تینوں گل نال لاواں، سدھائی جنت جاویں۔ میرے پاک پیغمبر علیہ السلام پتھر مارے، لہو لوہار کیتا گیا، فوراً پہاڑوں کا فرشتہ آیا، ملک الجبال، اللہ دے پیغمبر اجازت ہوئے طیف کی بستی والے دعا پہاڑوں کے درمیان رکھ کے ملیا میٹ کر دیتا رائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اللہم اہدی قومی فإنہم لا یعلمون، اے ملک الجبال، اے پہاڑا والے میری عظمت نہیں کرتے، اے طیف والے میری شان کی عظمت نہیں سمجھتے، ایک وقت ایسا آئے گا اللہ ایسے بستی کے اندروں میرے امتی پیدا کر دے گا، صحابہ اور جنہاں بیت اللہ دیکھیا اللہ کا کر دیکھیا دعا کرے گا ہر ایک کے نصیب میں کرے گا۔ اے پوتی کرن والی دعا کرے چلا ویزے لگ جانا پڑے۔ میرے بھائی، میرے برادر، کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے مبلغ سیرت نگارہ نے نقل کی تھا کہ میرے پیغمبر کے جھوٹے مبارک خون دے ان پر جاتے نے ایک باغ کے اندر بنا نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے میرے آقا دوڑ رہے ہیں، ایک بیبان پتھر ماری جا رہے ہیں، میرے پیغمبر واپسی دے ایک باغ اندر ایک جگہ دے وادی نخلا کے اندر آکے میرے پیغمبر علیہ السلام صحابہ کرام دے نال نے، میرے پیغمبر آئے فجر کی نماز کا وقت ہو جاتا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے صحابہ کرام نے وضو کیتا، میرے پیغمبر علیہ السلام نے وضو بنایا، صحابہ کرام دی امامت واسطے میرے پیغمبر کھڑے ہو جاتے ہیں کہ اللہ کا قرآن سنیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام قرآن دیا تلاوتاں کر رہے ہیں، 29 پارہ سورہ جن نے اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ رہے ہیں کہ جن آکے میرے پیغمبر کا قرآن سننا شروع کر رہے ہیں۔ سبحان اللہ، جنہاں کو اللہ نے ایک بات سمجھ لو، جس طرح ساڑھے انسانہ دے اندر کوئی اچھے نے، کوئی برے نے، کوئی ایماندار نے، کوئی بے ایمان نے، کوئی دین والے نے، کوئی دین کے ڈاکو نے، جنہ دیا بھی اسی طرح بستیاں نے، جن بھی اسی طرح نے، کوئی مدی نے، فرما بردار نے، جنہیں جن آکے میرے پیغمبر کا قرآن سن رہے ہیں۔ آئے لوگ واسطے در کہتے ہیں میرے پیغمبر کو غیب کا علم ہے، حالانکہ جن قرآن سن رہے ہیں میرے پیغمبر کو علم نہیں جنہ کے قرآن سن رہے ہیں۔ اللہ نے وہی کر کے دسیا کہ اے میرے نبی تھوڑے قرآن پڑھ دی آواز جنہ کو اتنی پسند آئی ہے کہ میں رب نے جنہ کو تھوڑا امتی فرما اللہ نے کہا میرے نبی طیف کی بستی والے تیرا قرآن نہیں سننا چاہتے،
اللہ ذل جلال والاکرام دے قرآن دا 29 پارا اللہ ذل جلال والاکرام اعلان کر دے نے قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا جنہاں میرے پاک پیغمبر دا موتی بنا چڑھیا فرما بردار بنا چڑھیا ساڑھے واسطے دے اندر نا بڑے رونے چل گئے خصوصاً بیویاں دے اندر جی جن چپڑ گئے خراب بندے کو جنہاں کا سایہ ہو گیا اس چیز کا انکار نہیں اثر ہو سکتا کیونکہ سارے جنہاں دیا بستیاں موتی دے فرما بردار بھی نہیں جس طرح ساڑھے معاشرے کے اندر سارے لوگ اللہ جو دے رسول دے فرما بردار نہیں بن سکتے بھی عید ہی اسی طرح سارے جن بھی نیک نہیں تے متقی تے پرہیزگار نہیں اصل اندر گل ساڑھے ایمان دی جنہ انسان دا ایمان مضبوط ہوئے گا اونی اللہ دی ہر مخلوق فرما بردار بن جائے گی میرے استاد گرامی شیخ محمد شفیق المدنی حافظہ اللہ تعالی ایک دن صحیح بخاری دا سبق پڑھ رہے ہیں جنہ دی کسی حدیث دی تفسیر کر رہے ہیں وضاحت کر رہے ہیں کہنے لگے میں سوال کر لیا میں استاد جی کو جن بسا اوقات تواڈے تے حاوی ہوئے اور سانوں کو واقعہ سنا دیو کہنے لگے کہ انج دا موقع آیا سی کہ میں دم کر لینا سا اللہ دا قرآن پڑھ کے اچانک ایک دن انج دا موقع آیا میں قرآن دی تلاوت تھوڑی جی کٹا دیتی ایک جن نو میں گھر نال دم کر کے آیا جنہ دا اثر سی لیکن وہ جن نے آ کے تے مینوں پریشان کرنا شروع کر دیتا میں کہا استاد جی پھر تسی کیتا کیے کہنے لگے میں تقریباً تھوڑے جا وقت اندر 4 یا 5 سپارے قرآن دے پڑھے سی تلاوت کیتے اللہ نے میرے تے جنہ دی اثر نو ختم کر چھڈیا وجہ کی اصل اندر ساڈا ایمان مضبوط نہیں ساڈا ایمان ناقص ہے اسی سمجھنے ہاں جی کسی بی بی نو ماڑا جا سایہ ہو گیا فلاں مسئلہ بن گیا تویتاں والوں دے کول چلے جاؤ دھاگیاں والوں دے کول چلے جاؤ فلاں دے کول چلے جاؤ میرے بھائی میرے برادر اپنے ایمان دا بیڑا غرق نہیں کرنا بلکہ اپنے ایمان دی حفاظت کرنی ہے اے ایمان اسی کی سمجھنے سانوں پکیا پکایا پلیٹ دے اندر مل گیا بس میرے بھائی ایمان دی خاطر صحابہ کرام نے قربانیاں پیش کیتیاں نے صحابہ کرام نے پیش کیتیاں نے مال دیا قربانیاں پیش کیتیاں نے لیکن اسی کدی قدر ہی نہیں کیتی توجہ کرنا آمنہ دلال پوری کائنات دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا اللہ ذل جلال والاکرام اعلان کر دینے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ اللہ ذل جلال دے محبوب پیغمبر اللہ دا قرآن پڑھ دے نے تے جن بھی موتی بن جاندے نے فرما بردار بن جاندے نے اسے واسطے اللہ والا کہندا ہے کون میرا نبی اللہ اللہ تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے عطا کرنے والا کون ہے بولو ذرا سارے مل کے عطا کرنے والا کون ہے اللہ دی توحید دی گل آئے تے باں کھڑی کر کے ساتھ دیا کرو کیونکہ روزے قیامت میری تیری نجات ہونی عقیدہ توحید تے نجات ہونی اللہ قبول فرمائے بجاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے کاؤ تے پیندی آ تریل تیرے واسطے کاؤ تے پیندی
کدوں ہوئے گی؟ جنت دے اندر جاواں گے سب نالوں پہلے اللہ جنتیاں نو VIP کھانا دین گے. اس کھانے دے اندروں سب تو پہلا کھانا مچھلی دا جگر پیش کیتا جائے گا جڑا اج غریباں نو کھانا نصیب نہیں ہوندا. اللہ اللہ پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے ہمیشہ رہن والی بھی جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال دیا رسول تیرے واسطے ارباں نالوں خرباں نالوں چنگائی ارباں نالوں خرباں نالوں چنگائی احسان کردگار دا ارباں نالوں خرباں نالوں چنگائی احسان کردگار دا پھر بھی تو بندیا او دا شکر نہیں گزاردا. میرے بھائی میرے برادر آج معاشرے دے اندر بڑے بڑے نوجوان ویکھے نے ایسے نے جڑے اللہ دیاں نافرمانیاں کرن والے اللہ دے پیغمبر دیاں بغاوتاں کرن والے. میرے پیغمبر نے شرک دا صفایا کیتا ہے. شرک تے اللہ میرے پیغمبر نے توحید دے واٹر پروف ایک مار مارے نے. دوسرا مقصد کیے میرے پیغمبر دی آمد دا میرے آقا نے دسیا کیے اللہ دا قرآن پڑھیے اپنے دلاں دی بنجر زمین نو آباد کریے. تیسرا مقصد کیے فرمایا بھائیو زکیم میرے پیغمبر نے اپنی امت دے لوگاں دا تزکیہ کیتا ہے. میرے بھائی میرے برادر آئیے توجہ کر دے جانا میرے پاک پیغمبر نے تزکیہ کس طرح کیتا ہے. میرے پاک پیغمبر نے میرا تیرا تزکیہ دو طریقے دے نال کیتا ہے. میرے تیرے دل نو صاف دو انداز دے نال کیتا ہے. ایک تزکیہ ظاہری ہے ایک باطنی ہے. ظاہری تو مراد میرا تیرا جسم صاف ہونا چاہیے کپڑے صاف ہونے چاہیے نے میرا تیرا وجود صاف ہونا چاہیے اے ظاہری. تے باطنی کی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دا قرآن پڑھ کے اپنی حدیثاں دے ذریعے اپنی تعلیمات دے ذریعے میرے تیرے دلاں دی بنجر زمین نو قرآن دے نال آباد کیتا ہے. اے دا نام ہے تزکیہ نفس. اللہ دا قرآن سنیے اللہ کہنے نے قد افلح من تزکا تحقیق کو بندہ کامیاب ہو گیا جنہیں اپنے دل نو پاک کر لیا. وذکر اسم ربہ فصلی او بندہ کامیاب ہے جڑا نماز پڑھدا ہے اللہ دا کثرت دے نال ذکر کرن والا ہے. میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر دا مبارک دور ہے. ایک پروانہ آیا آئیے میرے پیغمبر نے صحابہ دا تزکیہ نفس کیویں کیتا ہے. ایک پروانہ کے کہندا اللہ دے پیغمبر جی مینوں زنا دی اجازت دے دیو. استغفر اللہ اللہ یاد باللہ اللہ دے پیغمبر مینوں زنا دی اجازت دے دیو. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے غصہ نہیں کیتا پریشان نہیں ہوئے. آؤ تزکیہ نفس میرے تیرے ایمان دا بنیادی جز ہے. میرا تیرا دل صاف نہیں ہوئے گا ایمان دی دولت کنے ملے گی. اے نوجوان آ کے کہندا اللہ دے پیغمبر زنا دی اجازت دیتی جائے مینوں زنا دا بڑا خواہش مند ہاں ہر کوئی بیٹیاں والا ہے ماما بہنا والا ہے. میرے پیغمبر علیہ السلام نے اپنے قریب بلایا. میرے آقا فرماندے نے واہ پیغمبر تیری عظمت تو جگ قربان کر دیا. میرے آقا فرماندے نے اے نوجوان جہدے متعلق تو ذہن رکھنا ہے فرمایا بیٹی ہے ہی بیوی ہے جی اللہ دے پیغمبر سارے رشتے موجود نے. میرے پیغمبر فرماندے نے جہدے متعلق تو زنا دیا نظر رکھنا ہے اللہ دے نبی کو اجازت لین واسطے آیا ہے. کیا ایک موقع ایسا بھی آئے گا کوئی اور نوجوان آئے تیری بہو بیٹی دے متعلق خیال رکھے تیرا ایمان کس طرح گوارا کرے گا. تیرے ایمان تے یہ چیز گزرے گی کہ میں اجازت دے دیا اپنی بہو بیٹی دے زنا دی. یہ نوجوان کہنے لگا اللہ دے پیغمبر مر جاواں گا کٹنا گوارا کر لواں گا لیکن اپنی بہو بیٹی دی عزت تے کدی زوال نہیں آن دیواں گا. تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے
پروانے جدے متعلق ذرا دی اجازت تو منگنا ہے، آخر وہ بھی کسے دی بیٹی ہے، کسے دی بیوی ہے، کسے دی بہن ہے، کسے دی ماں لگتی ہے۔ آج دے نوجوانوں واسطے تربیت کا بہترین فارمولہ ہے۔ آج نوجوان رکشیاں پیچھے لگ کے زندگی برباد کر رہے ہیں، گڑیاں پیچھے لگ کے، کاراں پیچھے لگ کے، نوجوان لڑکی پیچھے لگ کے اپنی زندگیاں برباد کر رہے ہیں۔ میرے بھائی، میرے برادر، میرے پیغمبر نے تزکیہ کی کیتا ہے، وَيُزَكِّيهِمْ، میرے پیغمبر دی اس آیت دا میرے پیغمبر نے تزکیہ کیتا ہے۔ اللہ دی اسے قرآن دی آیت دا مصداق تا بنے گا، حیادار بن کے دکھائے گا، غیرت مند بن جائے گا، کلمہ پڑھنے والا بن جائے گا، ایمان والا بن جائے گا۔ میرے پیغمبر نے تزکیہ کیتا وَيُزَكِّيهِمْ۔ آج ایک اور روایت، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ابو مرثد بن مرثد الغنوی رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھیا، کہنے لگا اللہ دے پیغمبر میریاں کوئی شرطاں نے؟ جی میرے پروانے شرطاں بیان کرو۔ صحابی کہنے لگا اللہ دے پیغمبر مینوں چوری دی بڑی عادت ہے، میں چوری تو کدی باز نہیں آ سکتا، مشورہ کر لے اپنی بیوی دے نال۔ میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نال مشورہ کیتا، ٹھیک ہے کلمہ پڑھ لے، تینوں چوری دی اجازت دے دیاں گے۔ صحابہ کرام بڑے پریشان کہ اللہ دے پیغمبر ساری کائنات دے سردار، چوری دے متعلق میرے پیغمبر دا فرمان کی لو ان فاطمہ بنت محمد سرقت الذی لقطعت یدہا، کہ میری بیٹی فاطمہ بھی چوری کرے میں اللہ دا نبی ان دا ہاتھ کٹ تو باز نہیں آ سکتا۔ آمنہ دلال پوری کائنات دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے اے میرے پیارے صحابی ٹھیک ہے مینوں منظور ہے، کلمہ پڑھ لائے، کلمہ پڑھ لے، اسلام قبول کر لائے، میں تینوں اللہ دا نبی چوری دی اجازت دے دینا۔ تے میرے پاک پیغمبر دے صحابہ مکے دے اندر قید نے، میرے پاک پیغمبر نے فرمایا میرے صحابیو اج کیڑا بندہ جڑا مکے دے اندروں قیدیاں نو چھڑا کے لے کے آئے گا، ایک ایک قیدی دے بدلے رب کو جنت چ محل لے کے دیواں گا۔ ابو مرثد بن مرثد الغنوی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، اللہ دے پیغمبر میں کم کردا ماہر ہاں۔ کہنے لگے اللہ دے پیغمبر میں اپنے گھر دا سارا ساز و سامان اپنی کمر تے بن کے دوڑ لگا دیاں، ساری بستی میرے پیچھے دوڑ لا دے بھی اتنا بہادر مینوں پکڑ نہیں سکتی۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیا ٹھیک ہے مکے دے اندر روانہ کر دیتا ابو مرثد نو، کر مشورہ کر کے آئے، میرے پیغمبر نے مکے اندر روانہ کیتا۔ ابو مرثد رضی اللہ تعالیٰ نو گئے، رات دی چاننی ہے، دیکھا ایک بلند چبوترا ہے، او دے اندر قیدیاں دی آوازاں آ رہی نے، مدینہ طیبہ ہے، سین دے اندر بیٹھے نے، حتیم دے پرالے تھلے بہ کے ابو مرثد ہے میرے پیغمبر دا صحابی ہے، تسبیح پکڑی ہے، اذکار کر رہے ہیں سبحان اللہ الحمدللہ استغفر اللہ۔ لوگ سمجھتے رہے شاید بڑا متقی ہے، بڑا پرہیزگار ہے، رات کا کچھ حصہ گزرتا ہے، ابو مرثد نے ایک گھر دے اندر چھلانگ لگائی، قیدی باہر کٹ کے بیڑیاں کھول کے میرے پیغمبر دے در دولت تے روانہ کر دیتا۔ دوسرا دن گزریا، تیسرا، حتیٰ کہ سارے قیدی روانہ کر لے، چند قیدی باقی نے۔ مکی اندر بڑا شور شراب ہے، کوئی ایسا بہادر آ رہا ہے، جوان آ رہا ہے جڑا قیدیاں نو جناب سارا مکہ ہی ویلا کر کے لے کے جا رہے ہیں۔ مکے والے بڑے پریشان نے۔ آخر کار دور جہلیت دے اندر ایک انال یا غناک نامی عورت جہے نال ابو مرثد دے تعلقات نے، وَيُزَكِّيهِمْ تزکیہ ہون لگا دے، کلمہ پڑھیا، حرام چیز نو ویکھنا گوارا نہیں کیتا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی آخری رات ہے، اس عورت نے دیکھا روشنی ہے، مرثد ہوا کیا تو مرثد ہی ہے جڑا دور جہلیت دے اندر میرے تو بغیر ایک رات بھی نہیں گزارتا سا؟ مرثد کہنے لگا ہاں میں وہی ہاں، لیکن اے بی بی کہنے لگی مرثد آ جا، آج بھی تیرے واسطے میرے در و دیوار کھلے نے۔ حضرت ابو مرثد کہنے لگے اے بی بی جس نبی دا میں کلمہ پڑھیا ہے وَيُزَكِّيهِمْ غیر محرم نل ویکھنا، انہوں ہاتھ لانا تے دور دی بات ہے، ویکھو تے میرے پیغمبر نے منع کر چھڑیا۔ اللہ دے قرآن دی آیت دا مصداق صحابہ بن گیا۔ اس آیت دا مطلب وَيُزَكِّيهِمْ اللہ دے پیغمبر
तज़किया नफ्स कीता है, अबू मरसद ने दोबारा जना वल वेखना गवारा ही नहीं कीता। आमिना दे नाल पूरी कायनात दे ताजदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम अल्लाह फरमाते हैं लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयाति व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा। मेरे पैगंबर ने अल्लाह दा कुरान पढ़ के अपनी हदीसां दे जरिए अपनी उम्मत दे दिलां नूं साफ कीता है, कुरान दे पैगामात रखे ने। आइए मेरे बरादर आखिरी बात मेरे पाक पैगंबर सलाम ने किस अंदाज दे अंदर वायुअल्लिमुहुमुल किताब वल हिकमा अल्लाह दा कुरान सिखाया है। सहाबाए किराम नो मेरे पैगंबर ने हिकमत दे दराई दियां गल्लां दसियां ने। तवज्जो कर दे जाना मेरे भाई मेरे बरादर, मेरे मुशरिकीन मक्का ने इस्लाम दे दुश्मनां ने मारे। लो जी तुहाडा नबी जेड़ा कज़ाए हाजत दे तरीके भी दसदा, खाने दे आदाब भी दसदा, जिंदगी दे अंदर उठन बैठन दे तरीके भी दसदा, ऐसा नबी है। और सहाबाए किराम कहने लगे वायुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, ऐ मक्के वालेओ दीन दे दुश्मनों, अगर साडी तरबियत अल्लाह दे पैगंबर ना करदे होर करन वाला आया ही कोई नहीं। अल्लाह के पैगंबर ने जिंदगी दे हर मुआमले दे अंदर मेरी तरबियत कीती है। किस अंदाज दे अंदर सानू गुस्ले जनाबत दा तरीका दसिया मेरे पाक पैगंबर ने दसिया। को बयान करने वाली मां आयशा सिद्दीका तय्यबा ताहिरा है। मेरे भाई मेरे पैगंबर दे सामने मेरे आका ने सहाबा दे सामने वुजू कीता है, वुजू दा तरीका मिले सहाबा दे कोलों मिलिया है। और मेरे भाई मेरे पैगंबर ने खाने दा तरीका किस अंदाज के अंदर बयान कीता है। तवज्जो करना, खाने दे मुआमले अंदर बंदे नूं पता चलदा मेरा हमसाया गैरतमंद कितना है, हयादार कितना है। उमर बिन अबी सलमा रजी अल्लाह तआला नो छोटी उम्र बच्चा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे नाल खाना खा रहे हैं एक प्याले दे अंदर, ते मेरे आका अलैहिस्सलाम दा सहाबी परवाना एदा हाथ जिहड़ा प्याले दे अंदर चार सवेरे घुमाई जा रहे ने। छोटे बच्चों की अमूमन आदत है जिथों चंगा माल मिल जाए उन्होंने पकड़ के फौरन खाना शुरू कर देते हैं। मेरे पैगंबर फरमाते ने ऐ बच्चे सम्मिल्लाहि या गुलामो सम्मिल्लाहि, ऐ बच्चे पहली बात अल्लाह का नाम लेके खाना शुरू करया कर। दूसरी बात वकुल मिम्मा यलीक, अपने सामने दी खाना खाया कर, अपनी दाई साइड तो खाना खाया कर, पूरे बर्तन के अंदर हाथ को आके खाना ना खाया कर। वायुअल्लिमुहुमुल किताब वल हिकमा। मेरे भाई मेरे बराबर ये तरबियत अगर अल्लाह दे पैगंबर कर दे जमीन दे सीने उत्ते अल्लाह ने केड़ा ऐसा नबी भेजा जिहड़ा मेरी तेरी तरबियत करदा। तवज्जो करना, आमिना दे नाल पूरी कायनात दे ताजदार जनाब मुहम्मद अल्लाह दे पैगंबर किस अंदाज दे अंदर तरबियत कीती है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने कायनात दे लोगो खाना खाना है ते बिस्मिल्लाह पढ़ के खाना खाया कर, खाना खान दे बाद दुआ करया कर अल्लाहुम्मा बारिक लना फीही व अतइमना खैरम मिन्हु। मेरे पैगंबर फरमांदे ने जेड़ा किसी नो खाना खिलाए खाने दी दावत देवे मेहमान दा हक बनदा है, खाना खान दे बाद दे वास्ते बरकत दी दुआ कीती जाए। मेरे भाई मेरे बरादर मेरे पैगंबर अलैहिस्सलाम ने किस अंदाज दे अंदर बरकत दियां दुआवां कीतियां ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने एक सहाबी ने दावत कीती, मेरे पैगंबर ने खाना खादा है। आज असीं ते किसी दी दावत कदी कीती नहीं, मस्जिद च मेहमान आ जाए असीं नस जाने खाना खिलाना पै जाएगा। आखिरी बात अब्दुल्ला बिन मुसर रजी अल्लाह तआला अन्हु अल्लाह दे पैगंबर दी दावत कीती, मिठी चीज भी मेरे पैगंबर वास्ते तैयार कीती, हलवा या फिरनी। मेरे पैगंबर अलैहिस्सलाम खाना खा के जान लगे, सहाबी कहने लगा अल्लाह दे पैगंबर बरकत दी दुआ कर दियो। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने अल्लाहुम्मा बारिक लहुम फीमा रज़क़तहुम वग़फिर लहुम वरहमहुम। मेरे भाई खाना खान दे बाद जिस घर चो
واسطے برکت دیاں دعاواں کریا کر کھانا بھی کھائی جایا کر لیکن برکت دیاں دعاواں کریا کر اللہ انہاں دے دسترخوان نو وسیع کر دے اللہ دا قرآن سنیے اللہ ذوالجلال والی کرام اعلان کر دے نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب